راہ ملتی ہے شب کو تاروں سے اور ہدایت نبی کے یاروں سے. حضرات گرامی, تنظیم آل سنت پاکستان کے عظیم شاعر جناب فردوسی صاحب کی نعتوں کا اسپیشل پروگرام بالم میوزک ہاؤس تونسا کی طرف سے پیش کیا جا رہا ہے, سماعت فرمائیں. جو خالق کائنات نے سارے فرشتہ میں کیا اعلان فرمائے, فرشتے ہو جس سرکار دی خاطر میں زمین تے آسمان دی تخلیق کی تھی, اج میں ہوں اپنے محبوب کو اپنا کارخانہ دکھاونا چاہتا ہوں. تو سونے دی آمد مالک کائنات اعلان پہ فرمائیں, سرکار دی آمد ہے, سرکار دی آمد ہے, جنت نو سجا دے وہ. سرکار دی آمد ہے, جنت نو سجا دے وہ. سرکار دی آمد ہے, چون بھی آ گئی گھن آمن والا کون ہے نوریاں دا سردار آکھو نا سر نہ ہلو زبان ہلو گھن آمن والا کون ہے برا کی چون بھی تے جبرائیل نوریاں دا سردار بھی چون ماں درہ توجہ ہوئے او گھن برک برا کایا سرکار دا جبریل اشرا تگیا عابد منزل دیتے تکمیلے سرات گیا عابد منزل دیتے تکمیلے مدتا تو رسولا دی مدتا تو رسولا دی مدتا تو رسولا دی شک ساری لا دے حضرت حضرت عیسیٰ دعائیں منگ دیان حضرت موسیٰ دعائیں منگ دیان اے ربا بے شک تیرا احسان ہے سانو نبی بنائی پر اسا ویک دے ہیں لو محفوظ دی تختی دتے لکھا ہویا موجود لا الہ الا اللہ محمد الرسول اللہ عرش تے منارہ تے ویکھ دے تے لکھا ہویا موجود لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے میرے اللہ مہربانی تا فرماؤ سانو بھی اون کملی والے دی امت وچ شامل چا کر اے انبیاء دعائیں منگ دے گا رب نے فرمایا او میرے پیغمبرو آو آج کٹھے ہو جاؤ جس محبوب دی میں آپ تاری بیان فرمائیے
آج میں تہانو دکھاونا چاہندا ہوں آو ذرا اکٹھے ہو جاؤ کتھا آندے پن آدم کنو عیسیٰ تے مرسل تے نبی پیارے کیونکہ میں سنیے اس دھرتی تے یوسف دا حسن بدھیرا پر تے محبوب محمد دا یوسف تو حسن اچھیرا اے یوسف تے محب زلوخا جس دی خود عاشق یوسف تیرا کونین دے دلہا دی فردوسی تو لکھ تعریف دا سیرا تو کہا خالق دی تخلیق دا تو شاہکار مٹھا من ٹھارا ایک تے محبوب دی خاطر پیدا رب کی تے عالم سارا تو محور منبع رحمت دا کل نبیاں دا سردارا رب کرم کیتے فردوسی تے تیرا لڑ پھڑیے لجدا آدم کنو عیسیٰ تئی مرسل تے نبی پیارے کتن اقصا جو مسجد وچ ہاتھ بل کے کھڑے سارے اقصا مسجد وچ ہاتھ بل کے کھڑے سارے آقا نو امامت دا آقا نو امامت دا آقا نو امامت دا آقا نو امامت دا اج تاج پوے دیو آقا نو امامت دا لوگو ایک لاکھ 24,000 پیغمبر موجود ہیں آدم دا خیال پہ کرن یارو سارے دا ابا ہے تے امامت علی مصلی تے آسن حضرت نوح دے متعلق خیال پہ کرن حضرت ابراہیم دے متعلق خیال پہ کرن لیکن رب دی طرفوں حکم آ گئے اے میرے محبوب محمد کریم جتھا آپ موجود ہو توجہ جتھا آپ موجود ہو کسے نبی نو طاقت نہیں جو امامت والے مسلے تے آوے جتھا سونا موجود ہوئے کوئی مسلے تے سمجھ جتھا سونا موجود ہے کوئی مسلے تے جد انبیاء کو طاقت نہیں ہور کہ کو طاقت ہے جتھا صحیح موجود ہونے کوئی مسلے تے اللہ فرمائے دے اے تاج میں سونے محمد کریم کو پویں اے تاج امامت دا آقا نو امامت دا ہر تاج پوا دے وہ آقا نو امامت دا اج تاج پوا دے وہ سرکار دے آ سرکار دے آ سرکار دے آمد ہے جنت نو سجا دے وہ دروازے جہنم دے سد سار کرا دے وہ سرکار دے آمد ہے شیر بڑا قیمتی ہے میں عرض کر سند توجہ ہوئے کیا اج عرش معلا تے اج عرش معلا تے مکے دا مکین آیا اج عرش معلا تے مکے دا مکین آیا فخر دو عالم دا محسن تے حسین آیا اجمل تے حسین آیا اج نور تے بشری دا اج نور تے بشری دے اج نور تے بشری دے سب جھگڑ مٹا دے وہ اج نور تے بشری دے سب جھگڑ مٹا دے وہ سرکار دے آمد ہے آمد ہے جنت نو سجا دے وہ درواز جہنم دے نوریاں دا سردار گیا کھڑے سدرا تے رکیا نوری
سدرہ تے رکیا نوری آکھے یا رسول اللہ سدرہ تے رکیا نوری آکھے یا رسول اللہ منزل ہے ختم مانی تو جان تڑا اللہ نعرہ تکبیر ہن سونا جبرائیل نوریاں دا سردار رکا کھڑے تے انسان دا سردار اگو دے ویندا پدرا توجہ ہوے جبرائیل کی عرض پہ کرے نل او سدرہ تے رکا نوری آنکھے یا رسول اللہ منزل ہے ختم میری تو جان تے اللہ انسان نو عظمت دی انسان نو عظمت دی خوش خبر سنانے وہ انسان نو عظمت دی بلند آواز نال نعرہ تکبیر انسان نو عظمت دی خوش خبر سنانے وہ سرکار دے آمد ہے جنت نو سجا دے جہنم دے مولا کریم نے فرمایا میں اپنے محبوب کو یہ شرف کیوں بخشے متن کوئی بھول کے تے آکھن میں ہون جاتے سجن تے کون تو لک دے میم دے اولے متن اے آکھن کھڑے میں اللہ فرق دس دے کیا معبود تے عابد دی آج ہونی ہی ملاقات معبود تے عابد دی آج ہونی ملاقات ہر رات کنو آلا ایلات دی کیا بات ہر رات کنو آلا ایلات دی کیا بات مخلوق تے خالق دا مخلوق تے خالق دا مخلوق تے خالق دا اج فرق دا ساڑے وہ سرکار دے آمد ہے سرکار دے آمد ہے جنت نو سجا دے وہ درواز جہنم دے جس میں محمد سراج منیرہ کہ ہے شان میں جس کے ذکرن کثیرہ خدا نے ہماری ہدایت کی خاطر محمد کو بھیجا بشیرن نذیرہ کہا اس کے دشمن کے حق میں خدا نے فیدو سبوروں میں یسلا سائیرہ خدا دا نبینا ہے ہر نیک بد کا کہ ہے ذات اس کی سمیعن بصیرہ خدا نے محمد کی امت کو بخشا وہ جنت صفت جس کی ملکن کبیرہ محمد کے محبوب سبحان اکبر فصلو علیہ کثیرن کثیرہ اللہ دی درگاہ وچ سہی عرض گزاری ہے سہی اللہ دے دربار دعا پے منگدن توجہ ہوے کیڑی سہی دعا پے فرمیندن فرمیندے پن اللہ دی درگاہ وچ سہی عرض گزاری ہے امت دا گناہ گار لے کے من پیاری تکبیر امت دا گناہ گار لے کے من پیاری ہے میں معاف کریں دا اللہ سے فرمے دے پہل اللہ فرمے دے پہل کیا میں معاف کریں دا بخشش دی دعا دے وہ میں معاف کریں دا بخشش دی دعا دے وہ سرکار دے آمد ہے جنت نو سجا دے وہ درباز جہنم دے درباز جہنم آخری مصرے شیر ذرا آخری مصرت نچوڑے کیا عرض کیتے میرا جو محمد دا میرا جو محمد دا فردوسی نرالا ہے میرا جو محمد دا فردوسی نرالا ہے اور رتبہ جو
بدا دیو ایک رب تو گھٹا دیو ہر کئی تو بدا دیو ایک رب تو گھٹا دیو سرکار دے آمد ہے سرکار دے آمد ہے جنت نو سجا دیو درباز میں تمہارے سامنے دل دی چاہنے